السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما ورب زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یأکلون الاموال الیتامی ظلما، انما یأکلون فی بطونہم نارا، سیصلون سعیرا۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، باویں شکل و صورت و چند ہووے، کوڈی مل نہیں آندا خدا اگے، پاویں کرون نالوں دولت مند ہووے، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں،
پاویں پردیاں عمر گئی لنگ ہووے او یارو رب اونوں ہی پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا بیٹھنا آنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ سورت نساء اللہ پاک نے اس سورت دے اندر 10 نمبر آیتے اللہ تعالیٰ نے ساری کائنات دے بڑیاں دے چھوٹیاں دے حقوق بیان کر دیاں اتھے یتیماں دے حق دا ذکر فرمایا ہے۔ فرمایا دنیا دے اندر بہت بڑا او ظالم انسان ہے، بے ایمان شخص ہے۔ ان الذین یأکلون اموال الیتامی، فرمایا جڑا یتیماں دا مال خان والا، یتیماں دے حق تے نجائز قبضہ کرنے والا، یتیماں دے ظلم کر کے جائیداد مال و دولت ہڑپ کرنے والا، اموال الیتامی ظلما، وہ بڑا بڑا ظالم انسان ہے۔ اور او دا انجام فرمایا انما یأکلون فی بطونہم نارا، وہ حقیقت اندر یتیمہ دا مال نہیں کھا رہا، نارا وہ اپنے پیٹ اندر اگ دیاں چنگاریاں پہ ابالدا ہے۔ وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، فرمایا حقیقت اندر وہ اپنے آپ تے اپنی جان تے ظلم کر رہا ہے، اپنے پیٹ اندر جہنم دی اگ نو پار رہا ہے۔ حضرات، یتیمی ساتھ لاتی ہے زمانے بھر کے دکھ، سنا ہے باپ زندہ ہو تو کانٹا بھی نہیں چبھتا۔ حضرات، یتیماں دا اللہ پاک نے قرآن پاک اندر یتیم کنوں کیا جاندہ ہے؟ جڑا ہجے بالغ نہیں تے باپ دا سایہ اٹھ جائے، باپ فوت ہو جائے۔ اور یتیم اللہ تعالیٰ نے قرآن پاک اندر 28 جگہ تے یتیمہ دے حق دا ذکر فرمایا۔ فرمایا دنیا دے اندر جڑا بندہ غریباں تے رحم کردہ، یتیمہ دے سر تے شفقت دا ہاتھ رکھ دے، اللہ پاک اس بندے دی عمر دراز فرما دیندے نے۔ اور اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے قرآن نازل فرمایا اور اس مقام تے یتیمہ دے حقوق دا ذکر فرمایا۔ حضرات، اے او لمحہ ہندہ جدو سارے اپنے بیگانے چھڑ جاندے نے، باپ دا سایہ اٹھ جائے، ماں باپ دنیا تو فوت ہو جاون، پھر جڑے یتیم ہوندے نے انہاں نو زندگی گزارنا بڑا مشکل ہو جایا کردہ۔ جڑی زندگی اندر حفاظت، جڑی محبت، جڑی شفقت اور زندگی گزارن دے طریقے ماں باپ دس دے نے، اگر فوت ہو جاون اے اوہی سمجھ سکدا ہے، اے اوہی جان سکدا ہے جڑے ماں باپ اس دنیا تو چلے گئے۔ جنہ دا باپ اس دنیا تو چلا گیا خوشیاں ہی نہیں لگ دیاں۔ ہر وقت بندہ
پریشانی دے اندر رہندا ہے، ماں باپ دا سایہ اٹھ جائے، دعا کرو اللہ جتنے یتیم مسکین لوگ نے اللہ انہاں دی اپنے غیب دے خزانیاں چو امداد فرما دے وے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے اے موضوع نو بیان کر کے سانو اے دسیا کہ یتیم نال محبت کرنا، یتیماں نال پیار کرنا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا، اللہ نے 28 جگہ تے قرآن اندر اس باب دا ذکر کر کے سانو دسیا ہے کہ اپنے مال دے وچوں یتیماں نال محبت کرنا اور یتیماں دے حق تے قبضہ کرنے والا دنیا تے بھی مجرم ہے، کل قیامت دا دن ہوئے گا، انصاف دا دن ہوئے گا، مالک یوم الدین حساب والے دن ایک لمحے دا حساب ہوئے گا، کسے نال زیادتی کیتی ہوئے گی، کسے غریب تے ظلم کیتا ہوئے گا۔ قرآن سننا اللہ دا عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے پیغمبر، رب دے نبی، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ فرمایا جڑا بندہ یتیماں دے حق تے قبضہ کرنے والا، یتیماں دا مال کھان والا جڑا بندہ ہے، فرمایا او حقیقت دے اندر اے پیسے نہیں پیا کھاندا، اے مال دے وچوں اے ہوٹلاں تو کھانے جڑا بندہ کھاندا ہے، یتیماں دے مال دے وچوں فرمایا حقیقت اندر وہ اپنے پیٹ اندر آگ نو کٹھیاں کر رہا وے۔ میرے ویرا او بظاہرن انج لگدا ہے کہ بندہ دنیا دے اندر عیش پیا کردا ہے، انہاں دے مال دے وچوں کھانا اچھے تو اچھا پیا کھاندا ہے۔ رب کہندے نے فرمایا انما یأکلون فی بطونہم نارا۔ میرے ویرا اگلا مقام سنیا نے، خالق کائنات فرماندے نے فرمایا میرے سونیا، اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو مخاطب فرمایا، آکھیا سونیا اسا تانوں دنیا تے یتیم بنا کے بھیجیا وے، اسا یتیمی دی زندگی رب دا قرآن فرمایا علم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی فأما الیتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما بنعمت ربک فحدث۔ فرمایا میرے سونیا اسا تانوں یتیم بنا کے بھیجے آوے تے اسا اگائیاں دتیاں نے یتیماں نال تساں وی پیار کرنا ہے، یتیماں نال محبت کرنا۔ میرے پاک پیغمبر دے سینے تے قرآن آیا، چوتھا مقام سنیا نے، خالق فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا
تشرکو بی شیئا، فرمایا اللہ تو علاوہ قرآن دا ترجمہ دے اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہیں کرنا اور شرک نہیں کرنا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ دے احسان کرنا، وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى، فرمایا قرابت والے رشتہ داران محبت کرنا، وَالْيَتَامَى اور یتیمان دے سر تے ہاتھ رکھنا، یتیمان محبت کرنا۔ تے اللہ تعالیٰ نے پنجویں مقام تے اور جڑے بنی اسرائیل دے لوگ سننا حضرت موسیٰ دے دور اندر اے نام دے کولوں وعدہ لیا سی، وعدہ پتہ کیے، فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ بَنِي إِسْرَائِيلَ اللہ تعبدون الا اللہ، فرمایا بنی اسرائیل دے رہن والے ہو ایک گل یاد رکھے آجے، اللہ تعبدون الا اللہ، فرمایا عبادت صرف اللہ دی کرنی ہے، فرمایا وبالوالدین احسانا وبذی القربى والیتامی والمساکین، فرمایا تساں عبادت اللہ پاک نا بنی اسرائیل دے لوگاں دے کولوں وعدہ لیا، فرمایا عبادت تساں میری کرنی ہے تے اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اور یتیمان دے سر تے ہاتھ رکھنا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں احادیث سنیاں نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے فرمایا حضرت سہل رضی اللہ سیدنا سہل رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا میں جگاں دے پیر رب دے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ یتیمان نال پیار کردا ہے، حضرات دوسری روایت ابو ہریرہ فرماندے نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال السعی علی الارملۃ والمسکین کالمجاہد فی سبیل اللہ وَأَحَسِبُهُ قَالَ وَقَالَ قَائِمِ اللہ یفتر، فرمایا جڑا بندہ یتیمان دے سر تے ہاتھ رکھ داوے اور جڑا یتیمان نال پیار کر داوے او دی مثال انجیے اور جویں میدان جہاد دے اندر بندہ لڑ رہا وے اور جنہ جہاد کرن والے نو ثواب ملدا وے، فرمایا او نہ یتیم نال پیار کرن والے نو ثواب ملدا ہے۔ میرے ابیرہ دوسری روایت صحیح البخاری تے 53 حضرات 5304 نمبر روایت آقا فرماندے نے جڑا یتیم دے سر تے ہاتھ رکھ دے پیار کردا وے، فرمایا جنت اللہ دے گا تے جنت اندر میرا ساتھ عطا کر دے گا، فرمایا نبی پاک نے انج اشارہ فرمایا صحیح البخاری فرمایا جنت دے اندر او بندہ میرے نال ہوے گا، میرے قریب ہوے گا جڑا یتیماں نال پیار کرن والا ہے۔ اے مسلمانوں یتیم اونوں کیا جاندا ہے جدے ماں باپ زندگی اندر فوت ہو جاندے نے اور جدے والدین اس دنیا تو ٹر جاندے نے۔ میرے
ابیرا اے کفیت تے اے معاملہ اوہی سمجھ سکدا وے اے تے نظام نہ رب کائنات دا اے تے میرے بادشاہ دا نظام ہے اسے واسطے میں ترجمہ کر دیاں محبت نال سنیا جدارا اے جنہاں دے ماں باپ ٹر گئے نے اساں وی ایک دن ساڈے بڑیاں وی دنیا تو ٹر جانا ہے اے نا توپ رہنی نا چاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شے نے آخر مک جانا ہر شے نے آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا او جڑے پھل سویڑے کھر دینے سب شامنو مرجا جاندے او جڑے پھل سویڑے کھر دینے سب شامنو مرجا جاندے اللہ چاچا جی دی محبت قبول فرمائے توجہ کرنا دارا فرمایا جڑے پھل سویڑے کھر دینے سب شامنو مرجا جاندے تیرے بعد دعوے سب بندیا ایک پل وچ روز مکا جاندے تو میں نو مار مکا بندیا تو میں نو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا اے ہر ایک تے اے معاملہ آ کے رہنا ہے یتیمہ نال محبت کرنا میرے مصطفیٰ دی سنت ہے توجہ احادیث وال غور کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میرے ابیرا فرمایا یتیمہ نو کھانا کھلانا اللہ دے قرآن دا تیاں پارا فرمایا اَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فرمایا بے دین بندہ ہووے اسی سمجھنے جیڑا بندہ نماز نہیں پڑھدا او بے دینے اور جیڑا بندہ روزے نہیں رکھدا رحمت دے مہینے دیاں قدرہ نہیں کردا او بندہ بے دین فرمایا اَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فرمایا بے دین سب تو بڑا پتہ کیڑا جے فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ فرمایا جڑا ظلم کردہ یتیمہ تے اور جڑا یتیمہ نال زیادتی کردہ یتیمہ نو حقیر سمجھدہ فرمایا او بڑا بڑا بے دین بندہ میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنے آنے رب کائنات دا فرمان فرمایا آقا فرمان دینے اے پوری دنیا دے اندروں اے پوری دنیا دے اندروں او منو گھر بڑا پیڑا لگ داوے او گھر بڑا برا لگ داوے اے جڑے اسے چوارے تے محل بنائے نے اے نبی پاک دا فرمان سنے آنے کائنات دے امام فرمان دینے فرمایا دنیا دے اندر سب تو برا گھر کے راوے سب تو پیرا گھر کے راوے آقا فرمان دینے اور جس گھر دے اندر یتیم دے نال زیادتیاں کیتیاں جاون اور جس گھر دے اندر یتیمہ دے نال بد سلوکیاں کیتیاں جاون اور جس گھر دے اندر
اور جس گھر دے اندر یتیم نو حقیر سمجھیا جاوے فرمایا کائنات دا سب تو پیرا گھر میرے ابیرا میں ویکھیا اے جڑے امیر لوگ نے نا اکثر انہاں نے یتیم بچیاں تے بچیاں نو کر ملازم رکھیا ہوندا ہے میرے ابیرا قدم قدم تے کوئی غلطی ہو جاوے تے ڈانٹ دے ہوئے نظر آوندے نے کوئی کوتاہی ہو جاوے تے یتیماں دے نال محبت نہیں کر دے انہاں دے نال حقیر سمجھ دے نفرت کر دے نے اور میں ویکھیا وے جدوں فیملیاں کھانا کھان واسطے جاندیاں نے میرے ابیرا یتیم نو سائیڈ تے بٹھا دیتا جاندا ہے فرمایا پوری دنیا دے اندروں اور سب تو برا گھر جدے اندر یتیماں دے نال بد سلوکیاں کیتیاں جاندیاں نے اور لوگوں انہاں دا جرم ہے وے کہ انہاں دا باپ فوت ہو گیا وے اور تیرے دل چ جو آوے تو یتیماں نو گالاں کڈدا پھرے اور یتیماں نو تھپڑ ماردا پھرے یتیماں نال بد سلوکیاں کردا پھرے آقا فرماندے نے پوری دنیا چو سب تو برا گھر ہووے جتھے یتیم نہ نفرت کیتی جاندی ہے تے سب تو بہترین گھر ہووے آقا فرماندے نے جس گھر دے اندر یتیماں نال پیار کیتا جاندا ہے یتیماں نال محبت کیتی جاندی ہے یتیماں دے سر تے شفقت دا ہاتھ رکھیا جاندا ہے اے نا مسلمانوں اے نا یتیماں نال زیادتی نہ کریا جے اے نا غریباں تے یتیماں لاچاراں دے نال کدے بھی زیادتی نہ کریا جے میرا بادشاہ بڑا رحیم تے کریم ہے اللہ بھی برداشت نہیں جے کر دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی یتیم نظر آوے او دے سر تے ہاتھ رکھیا کر جن بال تھلے آن گے اللہ اونی آئی عزتاں رزق اندر اضافہ فرما دے گا سب تو بہترین گھر ہووے جتھے یتیماں نال پیار کیتا جاندا ہے آقا فرماندے نے جدو بندہ کسے یتیم دے سر تے ہاتھ رکھ داوے اور شفقت والا ہاتھ رکھ داوے اللہ پاک کو دی زندگی اندر بہار پیدا کر دیندے نے اے مسلمانوں آج جمعے تو بعد او نا گھران دے وال دھیان پایا دے اور جنہ گھران دے اندر بیوہ عورتاں نے اور جنہ گھران دے اندر یتیم بچے نے ایک بچہ اپنے گھر دے اندر لے کے آنا او دے نال محبت کر کے ویخ او دے نال پیار کر کے ویخ اللہ تیرے بگڑے کام سدھے کر دے گا اللہ تیرے کار اندر خیر و برکت دا نزول کر دے گا آقا علیہ السلام دے کولے کون والا آیا آندہ اللہ دے پیغمبر سونیا میرا دل بڑا سخت ہو گیا وے اللہ دے نبی میرے دل دیاں سختیاں مینوں ہر ویلے گسا ہوندا ہے ہر ویلے میرا دل سخت رہندا وے تے میرے آقا نو کہندا سونیا کوئی ایسا عمل دسو نا اللہ میرے دل دیاں سختیاں ختم کر دے وے تے میرے آقا فرماندے نے آن والے جدوں دل تیرا سخت ہو گیا وے نا میں گل سن میں تینوں دسنا وا ایک عمل آقا فرماندے نے دل دی سختی ختم کرنا ہاں جی اللہ دے رسول فرمایا جدوں باہر نکلنا میں کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر کسے یتیم نو اپنے دسترخوان تے بٹھا کے کھانا کھلایا کر میرے ابیرا جدوں میں کھانا کھاویں نا کسے یتیم نو اپنے دسترخوان تے بٹھایا کر یتیم دے سر تے ہاتھ رکھیں گا یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیں گا اللہ تیرے دل دیاں ویرانیاں ختم کر دے گا اللہ تیرے دل دیاں سختیاں ختم کر دے گا اے مسلمانوں اے دکھ اوئی جامدہ ہوندا وے جدے تے اے گزر دیاں نے اے دکھیے دی گل دکھیائی جانے تے سخیے نو کی خبراں اے پیارے جناں دے موت نے مارے تے تک تک روم دے قبراں میرے پاک پیغمبر علیہ السلام نا اے باپ دا سایہ اٹھ آوے میرے آقا پیدا ہوئے نے تے سارے
والے نے لجام تو انکار کر دیتا وے آقا علیہ السلام دی تھوڑی جی عمر ہوئی ہے نا چاچا ابو طالب کہندا وے اے میرے سونے اے سیدہ خدیجہ دا مال لے کے تے لوگ تجارت واسطے جاندے نے جان مال لے کے تمہیں جاویں گا میں گل کر کے آیا ماں میرے پاک پیغمبر نے ویکھیا وے انج سواریاں تے مال تیار ہو چکے آوے اور جدو سواریاں تیار ہویاں نے نا تے سارے نوجوان انج اپنی سواریاں تے بیٹھ جاندے نے اے کسے دا ابو دلا سے دے رہے آئے اے میرے پترا سفر تے جا رہے آمیں اور جتھے پیر ہووی اوتھے خیر ہووی اے کسے دی ماں نالے پیشانی دے بوسے لائن دیئے تے نالے دعا کر رہی ہے تے میرے مصطفیٰ نے اے منظر وکھیا وے آقا نے سجے وکھیا تے وکھیا کوئی کسے دا باپ دلا سے دے رہے آوے اے پترا سفر تے چلا میں میرے ابیرہ کسے دی ماں دلا سے دے رہی ہے تے میرے مصطفیٰ انج سواری تے بیٹھے نے اکھاں نیچے کر لیاں نے مصطفیٰ روئی جا رہے نے آنسو بہائی جا رہے نے اے سیدہ خدیجہ ہجے میرے نبی نو میرے ابیرہ نکاح اندر نہیں آیا ان اپنی چھت تو منظر وکھیا میرے آمینہ دے لال رو رہے نے ابو طالب آئے نے تے آکے آمدے نے پترا منو پتہ ہے تینو کس چیز نے رلایا اے میرے آقا علیہ السلام نا قدم قدم تے اچانک کلیاں بیٹھیاں رون لگ جاندے سن اکثریت میرے آقا جا کے اپنی والدہ دی قبر تے بھی رویا کر دے سن میرے ابیرہ میرے مصطفیٰ روئے نے کہ آج میرا باپ زندہ ہونا اور میں بھی کیا وے پتر بار دے ملک روانہ ہون لگے نا اے ماں دعا مان دے دیئے تے ویرام دینے ویرہ اے لے کے آویں اے فلاں توفہ لے کے آویں تے ماں باپ ایک نکر اندر بے کے کہیں دینے اے پترہ ٹیم دے نال کھانا کھاویں تے میرے لال اپنی صحت دا بھی خیال رکھیں اے ماں باپ نو کچھ نہیں چاہیدہ ہوندہ صرف انہاں نو تڑپ ہوندیے کہ ساڑے پتر تے غم نہ آوے اور جنہیں نے یتیمیاں وکھیاں ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام جدو مکہ فتح ہویا نا میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے انج سارے لشکر کھڑے نے اور بڑے بڑے کافر کھڑے نے انج میرے مصطفیٰ ایک سواری تے آ رہے نے روب بڑھائے آج مکہ فتح دا دینے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا میرے ابیرہ میرے آقا کھڑے نے تے میرے مصطفیٰ سواری تے نے تے سارے کافر آندے نے اور بیکھو آمینہ دا در یتیم محمد آرے آئے صلی اللہ علیہ وسلم تے سارے بیکھیا کوئی میرے نبی دے پیچھے بیٹھا ہویا وے کوئی میرے پیغمبر دے پیچھے چھوٹا جیا بچہ بیٹھا ہویا وے اور کافر آندے نے پتہ نہیں کس مالدار دا پتر ہوئے گا اور پتہ نہیں کڈی شان والا اے بچہ ہوئے گا اج میرے آقا آئے نے اور مکے دے سارے کافر تے صحابہ لہنا دے اندر کھڑے نے تے صحابہ آمدے نے سونے ایک کون جس بچے نو اتنی عزت ملی ہے انہوں نبی پاک نے اپنی سواری تے بٹھایا وے تے میرے آقا نے آکھیا وے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے اے میرے صحابہ اے او بچہ وے جدی امی فوت ہو گئی ہے اے او بچہ وے کسے مالدار دا بچہ نہیں رہے اور کسے رئیس آدمی دا بچہ نہیں رہے اور کسے کوٹھیاں تے بنگلے بالیاں دا اے بچہ نہیں رہے اے جڑا میرے پیچھے بیٹھا دے اے دا ابو فوت ہو چکے آوے اے دی ماں دنیا تے زندہ کوئی نہیں اے یتیم بچہ جے رستے اندر منو نظر آیا
ہے میں اپنی سواری تے انہوں سوار کر لیا وے میرے ابیرہ میرے نبی اس وجہ تو یتیماں نال پیار کر دینے کہ میرے نبی نے بھی اے دکھ ویکھے آئے یتیمی والا اور جدے پیٹی دے دل تے چوٹاں لگ دیاں نے اور جدے دل تے گزر دیاں نے انہوں ہی پتہ ہوندہ وے کہ یتیم دا درد کی ہوندہ ہے یتیم دا درد کی ہوندہ ہے یتیم نال محبت میرے آقا علیہ السلام نے پیار کر کے دسے آوے کدے بھی تیرے دروازے تے یتیم آوے نا اینا نو شوق نہیں ہوندہ منگن دا مسلمانوں اینا دا شوبہ نہیں ہوندہ منگن دا کدی اینا نو چڑکیا نہ کر تیری گڈی دے کول کوئی یتیم آ جاوے اینا نو گالیاں نہ کڈیا کر اینا دے سر تے ہاتھ رکھیا کر رب چاوے تینوں رب نے مال دیتا وے نا رب چاوے تے ایک منٹ تو پہلے ختم کر دے وے سب کچھ اینا نو کئی بندے گالاں کٹ دے نظر آؤندے نے میری گڈی دے قریب نہ آویں نوجوانو تیرا کی اس دنیا تے سب کچھ رب دے دتے دے بچوں ہی بیٹھا ہویا میں گڈیاں دا مالک تینوں رب نہیں بنایا وے بنگلیاں دا مالک تینوں رب نہیں بنایا وے کادا غرور کرنا ہے کوئی یتیم آ جاوے انہوں چڑکیا نہ کر اور اللہ دی قسم میں وکھیا جے جڑا یتیم ہوندہ وے نا اور ٹھوکران لگ لگ کے اور ٹھوکران لگ لگ کے انام دا دل بھی بڑا نرم ہو جاندہ جے کدی کسے یتیم دے انج سر تے شفقت دا ہاتھ رکھے گا او دیاں اکھاں برس جان گیاں او فوراں رونا شروع کر دے وے گا تو ایک سوال تے کر کے ویکھی کسے کولوں او کہے گا حضرت جی پتہ نہیں اے منوں نہیں سی پتا میں ہجے بچپن اندر سا میری امی فوت ہو گئی سی ہجے میری عمر تھوڑی سی نا حضرت کاری صاحب منوں نہیں سی پتا کہ اس زمانے والے بڑیاں ٹھوکراں وجدیاں نے جدو باپ دا سایہ اٹھ جاندہ ہے اے باپ زندہ ہووے نا تے بندہ عیش و آرام دی زندگی بسر کردہ جے اے جنہیں کدی بھی تھوڑا جنہ وزن بھی نہ چکیا ہووے اے کئیاں نے تھوڑا جیا کدی وزن نہیں سی چکیا اے باپ زندہ سی عیش و آرام دی زندگی بسر کر دے سن باپ زندہ سی تھے میرے ابیرہ او محبت والی زندگی بسر کر دے سن لوگاں دے نال تامن کر دے نظر آن دے سن اے باپ دا سایہ اٹھ آوے میں جانم ایسے یتیمانوں جنہ ساری زندگی کسے کام نو ہاتھ نہیں سی لایا انہاں نو منا من وزن چکنے پہ جام دے دے وزن چک دینے محنت مزدوریاں کر دینے مالکاں دیاں چرکاں سین دینے لوکاں دیاں گالیاں سن دینے حضرات پھر بھی چپ کر جام دینے جد رات نو کڑے ہون دینے نا تے نکران دے اندر بے کے اپنے آپ اندر ہی رون دینے اللہ ساڑا قصور کیے ساڑا باپ اس دنیا تو چلا گیا وے میرے ابیرہ میرے پاک پیغمبر ایک دن اپنے گھر دے اندر گینے نا ویکھیا سیدہ امی ایسا آنسو بہا رہیاں نے آقا فرما دینے ماں یوب کی کیا عائشہ اے میری حمیرہ کی ہویا وے آکھیا سونیا جدو تسی ٹور گے تھے میرے گھر دا دروازہ کھڑکیا سینا میں ویکھیا ایک ماں کھڑی ہے او دے نال دو بچیاں کھڑیاں نے تے آندی ہے ایشا اج کئی دن گزر گئے نے میں بیوہ عورتہ میرا خامن دنیا تو چلا گیا وے اے مسلمانوں اے منظر میں ویکھیا جے اج خامد زندہ تے نواں لباس پاندی بیوی اج خامد زندہ ہے تے نمے تو نواں ڈیزائن پاندی سوٹ دا اج خامد زندہ ہے اے ہر مہینے زیور دے ڈیزائن بدل دیے اج خامد زندہ ہے جڑے اس عورت دے بدن تو کپڑے پرانے ہوندے نے اور غریباں دے اندر دین دیے ہوٹلاں تو کھانا کھان دیے یتیماں تے غریباں نال تامن کر دیے اے خامد ٹر جاوے نا میں بڑیاں عورتاں نو ویکھے آوے عیش و آرام دی زندگی بسر کرن والیاں لوکاں دے گھراں دے اندر اے شادیاں دے موقعاں تے برتن صاف کر دیاں نے تے اپنا پچھلا
اللہ وقت یاد کر کے روم دیا نے آئے کاش اللہ کس موقع تے کھڑا کر دیتا ہی اللہ زندگی نے کنا لمحات لیا کے کھلار دیتا وے عاشو آرام جنہ راج کے کھادا ہووے نا اور جنہ نے امیریاں بیکھیاں ہوونا اور نام دے کولوں اے گریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے انج عورت کھڑی ہے امی عائشہ فرما دیاں نے سونیا میں بیکھیا انج عورت دو بچیاں نو لے کے کھڑی ہے تے آکے آمدی عائشہ اے نبی پاک دا گھارے اور جتھے یتیماں نال پیار کیتا جاندا جتھے یتیماں دے سر تے ہاتھ رکھیا جاندا عائشہ اے میریاں دو بچیاں یتیم نے میں بیوہ عورتاں میریاں بچیاں نے آج کنے دن ہو گے کھانا نہیں کھادا امی عائشہ تھوڑا جیا کر دے اندر کوئی چیز ہے تے دیو نا تے سیدہ امی عائشہ نا فرما دیاں نے میں کر دے اندر ویکھیا مینوں دو کھجورا مل گئیاں نے تے میں ویکھیا اللہ دے نبی نو گل سنا رہیاں نے آکھیا سونیا انج میں ماں دی تلی تے کھجورا نو رکھے آئے نا ایک گٹک کڈیے ایک بچی دے منہ اندر پا دیتی ہے تے دوسری کڈیے تے دوسری بچی دے منہ اندر پا دیتی ہے آندیاں نے سونیا میں ویکھیا تے ایک جڑی گٹک ماں چوسن لگ گئی ہے نا تے میں آکھیا کی گل ہے آندی ہے میریاں بچیاں یتیم نے اے رج جان گیاں تے ماں ویکھ کے رج جاوے گی میرے ابیرا آندیاں نے میں کھجوراں دتیاں نے تے امی عائشہ روئی جاندیاں نے تے میرے مصطفیٰ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدوں میں معراج دی رات آسمان نام تے گیا سانا میں ویکھیا کچھ عورتاں انج جنت دا دروازہ پھڑ کے کھڑیاں سن میں آکھیا جبریل جبریل لبیک یا رب دے حبیب فرمایا اے کون عورتاں نے جڑیاں جنت دے دروازے تے کھڑیاں نے آکھیا سونیا اے او عورتاں نے جنہاں دا جوانی دے اندر خامد فوت ہو چکیا سی جنہاں دا خامد جوانی اندر ہی ٹر گیا سی تے انہاں نے اپنے یتیم بچیاں دی خاطر انہاں نے اگے نکاح نہیں سی کیتا کہ میرے یتیم بچے رول جان گے انہاں نے جوانی ضائع کر لئی اپنے یتیم بچیاں دی خاطر انہاں عورتاں نے اگے نکاح ہی نہیں سی کیتا اللہ دی قسم ساڈے معاشرے دے اندر آج بھی ایسیاں عورتاں بیٹھیاں نے خامد ٹر گیا وے گھر دے اندر غریبی بڑی ہے خامد ٹر گیا وے گھر اندر ایک ٹائم دا کھانا میسر نہیں خامد ٹر گیا وے گھر دے اندر پریشانیاں تے بل دین جوگے پیسے نہیں تے پھر بھی اپنی عزت نو اپنے یتیم بچیاں دی خاطر محفوظ کر کے بیٹھی ہے اور تیرے مکان کرائے تے نے ویکھیا کر کسے مکان دے اندر کوئی یتیم بچہ تے نہیں پیا رہندا یتیم تے بیوہ عورت تے نہیں رہندی انہاں نو تنگ نہ کریا کر حضرات نظام باپ دا سایہ اٹھ جاوے نا میں محبت دی گل کر دیاں اے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے اے جڑے یتیم نے ماں باپ جنہاں دے باپ چلے گئے اور محنتاں کرنے والے باپ شفقتاں کرنے والے اے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے جو کسی سے ہو نہیں سکتی محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب
ख्वाब होते हैं, बाप जिंदाए तुम्हारे ख्वाब होते हैं, हकीकत बाप करता है, हकीकत बाप करता है, निराली सारी दुनिया से मोहब्बत बाप करता है, मोहब्बत बाप करता है। अल्लाह जिन्हां दे माँ बाप टुर गए, अल्लाह कबर नूं जन्नत दा बाग बना देवे। कहो आमीन। हजरात ये दुख ही ऐसा है, माँ बाप दा साया उठ जाए। अल्लाह दी कसम, कई चाचे ऐसे ने जड़े बच्चे दी उम्र थोड़ी है, स्कूल पढ़न दी उम्र है, ते भाई जिंदा सी, ओहो ही बच्चे हर रोज फल खांदे सन, हर रोज नवे तो नवे होटल ते खाना खांदे सन, अच्छे स्कूल अंदर पढ़ते सन। अज भाई दुनिया तो टुर गया, चाचा है सक्का उसे बच्चे नो जिन्हें ऐश वेखिया, जड़ा अच्छे स्कूल अंदर पढ़दा सी और जड़ा होटलों ते खाना खांदा सी, अज ओदा बाप टुर गया। सक्के चाचे ने अपने कोल मुलाजम रखिया, अपने बच्चों को ज्यादा प्यार करदा ते इस बच्चे को कदम कदम ते टोकदा, ए फलानियों कीता, वो भी रोंदा कि मेरा अब्बू जिंदा सी ते असी ऐश करदे सां। बाप दे सिर ते बच्चे ऐश करदे ने, जिन्हां दे बाप फोत हो जाते ने वो बच्चे रुल जाते। तवज्जो आखिरी बात अजीजा ने मन आ मेरे मुसलमान वीरा, इस बात वाल गौर करना, तवज्जो करना जरा। मालिके कायनात दा कुरान ऐलान कर रहा वे, खालिके कायनात फरमांदे ने, फरमाया बायुत इमोन ताम अला हो बिही मिस्कीन व यतीम व असीरा। मेरे अबीरा फरमाया इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाहि अल्लाह नुरीदु मिनकुम जज़ाअम व ला शकूरा। फरमाया यतीमा नु खाना खिलाना, यतीमा दे सिर ते हाथ रखना, मेरे अबीरा यतीमा दे नाल प्यार करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम, आका अलैहिस्सलातु वस्सलाम दा एक गुलाम है हजरत जाफर बिन तैयार रजी अल्लाह ताला अन्हो। एक जंग दे अंदर मेरे नबी ने तलवार इहदे हाथ दे अंदर दी है, फरमाया मेरे जाफर निकल जाओ, निकल जाए ना। जड़े काफर नबी पाक वाल वधदे होए आ रहे ने, जड़े काफर आ रहे ने, और जाफर इन्हां दियां गर्दनां तन तो जुदा कर दे। मेरे अबीरा जाफर लड़दियां जामे शहादत नोश कर देने। अल जिहादु फी सबीलिल्लाह, अल्लाह दे रस्ते दे अंदर इन्हां ने अपनी जान दा नजराना दिता वे। जख्म लग दे मेरे नबी दे कदमां दे अंदर आके गिरे ने। मेरे अबीरा तवज्जो, गुलिस्तान में जाके मैं हर फूल को देखा, ना तेरी सी रंगत ना तेरी सी खुशबू है। निकल जाए जा मेरी तेरे कदमों के नीचे, यही दिल की हसरत यही आरज़ू है। आज मेरे नबी दे कदमां दे अंदर शहीद हो गए। मेरे आका अलैहिस्सलाम निकलन लगे ने, और छोटियां छोटियां मासूम कलियां आ गई ने, आके आंदियां ने अल्लाह दे नबी जी साडे बाबा जाफर किथे ने, साडे अब्बू किथे ने। मेरे अबीरा मेरे आका फरमांदे ने एक कौन है? सहाबा ने दसिया सोने शहीद होने वाले जाफर दे यतीम बच्चे ने। अज मेरे नबी जमीन ते अपने मेरे अबीरा गोडियां नु रखे आवे, ते मेरे नबी ने इन्हां शहजादियां नु सीने नाल ला लिया वे, और शफकत दा हाथ रखे मेरे नबी ने, ते पूरी दुनिया नु पैगाम दिता वे, और यतीमां नु हकीर ना समझिया जे। अगर चाहना तेरी जिंदगी दे अयाम वध जावन, यतीमां दे सिर ते हाथ रखिया
کر اگر چاہنا اللہ تیرے رزق اندر برکت کر دے کسے یتیم نو اپنے نال بٹھا کے کھانا کھلایا کرنا اگر چاہنا اللہ تیری زندگی دے سا بد جامن تیری زندگی اندر خیر و برکت دا نزول ہو جاوے میرے اپیرا یتیمان دے سر تے ہاتھ رکھیا کر اے 2 دن پہلا گجرانوالا دے اندر میں مسجد اندر بیٹھا افطاری دا ویلا وے تے ایک معصوم بچی عمر بڑی تھوڑی ہے اور کھجوراں ہاتھ دے اندر پڑیاں نے تے آ کے مینوں آندی کاری صاحب روزے دا ٹائم ہے کھجوراں لے لو تے میں ایک دعا کرن واسطے آئیاں ایک دعا کر دے آجے اور میرے جڑے بابا بھی نا میرے بابا جڑے ڈینکی لا کے یورپ دے ملک اندر جاندے نے آندے نے کاری صاحب آندیے 2 سال دا عرصہ گزر گیا وے میرے بابا گئے نے تے لوگاں دے ابو واپس آ گئے نے ہجے تک عید آن والی ہے میرے ابو واپس نہیں آئے تے جڑے واپس آئے نے او 10 دن رستے دے اندر اور طبیعت خراب ہون دی وجہ تو تیرے بابا فوت ہو چکے نے آمدی کاری صاحب دعا کرے آجے سارے آمدے ابو آگے نے اللہ میرے ابو نو میں واپس بھیج دے وے میرے ابیرہ میں اکثر ویکھے آوے باپ ٹور گیا وے نا عید دا دن آن والا وے میں تینوں اللہ دا واسطہ دے کے کمانگا عید والے دن اور جتھے اپنے بچیانوں کپڑے لے کے دینا میں ہم سایام دے گھر وال ویکھیا کر کوئی یتیم بچہ ایسا تے نہیں اور جنہاں نے ہجے تک کپڑے نہیں خریدے اور جنہاں نے آج بھی افطاریاں پانی دے نال کیتیاں نے اور جنہاں نے سہریاں پانی دے نال کیتیاں نے میرے ابیرہ توجہ اور بڑے بڑے کار ایسے نے جنہاں اور جڑے ہجے بھی انتظار اندر اور میں ویکھیا بچے پوچھ دینے جنہاں معصوم بچے ہم دے باپ فوت ہو گئے نے اکثر پوچھ دینے انام دینا دے اندر اماں جی میرے یار دا ابو نویں سوٹ لے کے دیتے نے میرا بھائی نال گھر والا انہوں نمیاں جتیاں لیا کے دیتیاں نے اماں ساڈا بابا کدوں آوے گا سانو کدوں بازار لے کے جاوے گا سانو کدوں نمے کپڑے خرید کے دیوے گا اینا معصوم کلیاں نو اس گل دا پتہ کوئی نہیں اینا دا باپ فوت ہو چکے آوے کدی کسے یتیم نو سر تے ہاتھ رکھ کے تے ویکھنا اے مجلس اندر کنے ایسے بیٹھے نے آج بھی اینا اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائیے اپنے باپ دی تصویر لائیے تے آندے نے حضرت جی اے جدو عید تے خوشیاں دا دن آندا ہے تے ساڈے ماں باپ فوت ہو چکے نے اسی تصویراں ویکھ کے عید دے دن گزار دینے میرے ابیرہ معصوم بچے پوچھ دینے اماں جی ساڈا باپ کدوں سانو بازار لے کے جاوے گا کدوں سانو عید دی شاپنگ کروائے گا کدوں عید واسطے نمے کپڑے لے کے دیوے گا عید والے دن نکلی اپنے گھراں چو باہر تینوں بڑے بڑے چرستیاں دے اندر ایسے بچے نظر آؤں گے اور جنہاں نے پرانا سوٹ پایا ہوئے گا اور بال بکھرے ہون گے تے اونم دے سر تے ہاتھ رکھ کے سوال تے کرینا اور کہو کہ بچھی اونم دے کولوں اور پترا نما لباس کیوں نہیں ہو پایا تے اینم دیاں اکھاں برس جان گیاں اور نالے لوگاں دے بچیاں نو ویکھن گے اللہ دا واسطہ کسے یتیم دے سامنے کسے اپنے پتر نو پیار نہ کریں اپنے بچے نال لاڈ نہ کری کسے یتیم دے سامنے اے نام دا دل رو پیندائی اے کسے نو بیندے نے تے آنسو بہان دینے آئے کاش آج ساڈا ابو بھی زندہ ہوندا آئے کاش ساڈا آج بابا ہوندا اسی بھی گندیاں تے بے کے عید پڑھن واسطے جام دے اسی بھی اپنے باپ دی انگلی پھڑ کے عید گاہ دی طرف جام دے اور اکثر میں ویکھے آوے نا کئی نوجوان عید دی نماز پڑھ کے نا جا کے اپنے باپ دی قبر تے روم دے نظر آؤندے نے بابا ٹور گیا ہے تیرے تو بغیر عید دیاں خوشیاں ہی نہیں لگ دیاں بابا ٹور گیا ہے آج عید والے دن کسے نے سینے لا کے دعاواں نہیں دیتیاں
ماں ٹر گئی ہیں اج کسے بھی تیرے تو علاوہ پیار نہیں کیتا اوے بندے دی عمر جنی مرضی ہو جاوے میں سوال کرانگا حضرت جی تواڈی سفید داری ہو چکی ہے اللہ نے بزرگی دے اثار ظاہر ہو گئے نے کدی مرن والی ماں یاد نہیں آئی کدی مرن والا ابو یاد نہیں آیا اللہ دی قسم عمر جنی مرضی ہو جاوے اے جڑے پیارے ٹر جاندے نے اے شفقتاں دے ہاتھ رکھن والے ٹر جاندے نے اے بندے نو زندگی اندر قدم قدم تے یاد آوندے نے میرے پاک پیغمبر عید دا دن انج میرے آقا نکلے عید دی نماز پڑھان واسطے آقا نے ویکھے آئے نا انج ماں باپ جڑے نے اپنے پتراں دی انگلی پھڑی ہے نا تے لے کے جا رہے نے عید گاہ وال تے میرے مصطفیٰ دیاں نگاہاں پئیاں نے میرے آقا نے ویکھے آوے ایک نوکر دے اندر چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے انج حسرت دیاں نگاہاں نال ویندا اے انج حسرت دیاں اج وی اج صحیح کئی ساڈیاں شادیاں دے موقعاں تے بڑیاں بڑیاں ڈشاں دا انتظام کرن والے یتیم میرج ہال دے باہر حسرتاں دیاں نگاہاں نال ویندے ہوندے نے تھوڑا جہا کھانا میں ویکھیا وے روڑیاں تو چاول چک کے کھاندے ہوندے نے انہاں نوں ایک ٹائم دا کھانا بھی نہیں جے میسر ہوندا انج میرے مصطفیٰ نے ویکھیا اے تے ایک نوکر دے اندر ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے تے میرے آقا فرماندے نے پترا گل سننا تے آیا میرے نبی دے کول آیا وے تے میرے آقا فرماندے نے فرمایا پتر نواں لباس نہیں ہو پایا تینوں پتہ نہیں اج عید دا دن ہے میرے امیرا تے اے رو پیا وے انج میرے نبی نے سر تے ہاتھ رکھیا وے تے ایدیاں چیخاں نکل گئیاں نے آندا اللہ دے نبی جی میں تانوں کی دساں میرے آقا علیہ السلام فرماندے نے کی گل آندا سونے میرے ابو فوت ہو چکے نے میرا ابو اس دنیا تو ٹر گیا وے میرے امیرا توجہ کرنا درا ویکھیا ایک یتیم نو مانا تے گل وچ کپڑے پائے لیراں حضرت اس نو مار آوازا تے اپنے کول بلایا اج پتر عید دہاڑا تے تو کی حال بنایا آندا کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کر ساڈا سمجھا ہویا میرے ابیرا تے خالی ہو گیا بیڑا اللہ دے پیغمبر اللہ دے نبی اے بیکھو تے صحیح نہ سارا مندر اے باپ بچیاں دی انگلی پھڑ کے اے نویں نویں لباس پا کے عید پڑھن واسطے جا رہے نے میں اج اس وجہ تو ایتھے بیٹھا ہویا ماں میرا تے انگلی پھڑ کے عید گاہ چل جان والا ابو ہی دنیا تو ٹر گیا ہے میری اماں دنیا تو ٹر گئی ہے تے میرے مصطفیٰ نے انج سینے لایا تے اپنی یتیمی دا دور یاد آ گیا میرے آقا انج ماں دی گود دے اندر نے دائیاں آئیاں نے تے چھڑ کے ٹر گئیاں نے آندیاں نے یتیم اے دے پیچھے آن والا کوئی نہیں جے اے دا باپ فوت ہو گیا وے اور جنوں چوٹا لگیاں ہوندیاں نے انہوں پتہ ہوندا وے انج میرے نبی نے سینے لا لیا تے میرے نبی روئی جام دینے اپنے کندیاں تے بٹھا لیا میرے نبی نے آقا فرمان دینے چپ کر بیٹا جے مر گیا ماں پیو تیرا میں تینوں سینے لاواں تے پتر بن جا میرا انج نبی نے اٹھایا تے اُلیا اٹھا کے نبی پاک کر ٹر گئے نے امی عائشہ نے ویکھیا نبی پاک روئی جام دینے آقا فرمان دینے عائشہ انہاں نواں لباس دینا انہاں لباس پہنا دے حسن حسین دا پہنا دے میرے ابیرا میرے نبی نے اور سر تے ہاتھ رکھ کے دسیا وے کسے یتیم دا مال نہ کھاویں میں کئی ویکھیا وے باپ ٹر گیا وے پٹواری نو چند پیسے دے کے یتیم دے پلاٹ تے کتے قبضہ نہ کر بویں اے قبرستان دے اندر تھوڑے دیر پہلے ایک جنازے تھے میں گیا نا ایک عورت چھوٹا جہا بچہ لے کے کھڑی
رہی ہے قبر تے انج دعا کر رہی ہے تے میں سیڑ تے کھڑا تے میرے ذہن اندر خیال آیا اے عورت دعا دے اندر کی کہہ رہی ہے آندی ہے اللہ اے جڑا بندہ لیٹیا ہویا وے اے دا چاچا اس بچے دا اللہ دی قبر نو جہنم نال بھر دے اللہ دی قبر نو اگ دے نال بھر دے میں پریشان ہویا میں قریب جا کے پوچھیا کی گل ہے آندی ہے قاری صاحب اے جڑا فوت ہو گیا وے میں بیوہ عورت سا میرا خامد فوت ہو گیا سی میں اپنی زندگی اندر بڑا سکون ویکھیا میں اپنی زندگی اندر بڑیاں عیاشیاں ویکھیاں نے اپنی زندگی اندر میں بڑیاں جگہ تے گئیاں گڈیاں بھی سب کچھ سن میرا خامد فوت ہو گیا سی نا تے اے جڑا خامد دا بھائی ہے اے بچے دا چاچا ہے انہیں ساریاں زمیناں تے قبضہ کر لیا تے چند دن بعد ٹیک ہویا تے فوت ہو گیا وے میں رول دی پھرنی ہاں میرے بچہ سکول جان تو بیٹھا وے گھر دے اندر پیسہ کوئی نہیں تے میں بد دعا پئی کرنی ہاں اے نانا کسے یتیم دا مال نہ کھاویں اور جڑا کری یتیم دا مال کھاندا ہے وہ اپنے پیٹ اندر جہنم دی آگ نو بھر داوے اے ظلم نہ کر بویں میرا بادشاہ انصاف کرن والا ہے نہ انہاں نو چڑکنا نہ انہاں دا مال کھانا میں اے چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی مولا باج یتیماں تائیں تے آس امید نہ کائی میرے ابیرہ میں جاندہ بھائی اپنے ویر دی محبت توجہ کرنا درا توجہ محبت نال سنیا جے درا حضرات ایک بچہ یتیم ہے اپنے بابا جام دی قبر تے رو رہے آوے توجہ کرنا پتہ کیا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا باپ ٹھر گیا اماں زندہ ہے ہم رہ گئے ہیں عید والے دن میں یتیماں دی پکار تواڈے تک پہنچانا چاہنا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا اے بچے روم دینے بابا ٹر گیا ہے تیرے ورگا پیار کسے بھی نہیں ہو کیتا ٹر گیا ہے تیرے تو بعد کسے نے سینے نہیں ہو لایا بابا ٹر گیا ہے تیرے تو بغیر کسے نے محبت ہم دے اظہار نہیں کیتے اے یتیم بچے رو کے کہندے نے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں ماں دلا سے دن دیے پتر مبترو بچے اما باپ آ جاوے گا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا تے ماں دی بچیاں دی پکار ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا تے یتیم بچی کی آمدی ہے وہ دور حسی من مانی کے وہ بوسے میری پیشانی کے یاد آئے تو آنسو گے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا حضرات رمضان دا مہینہ عید دا دن آن والا ہے اپنے محلے دے اندر ضرور چکر لایا جے کوئی گھر یتیم دا نظر آ جائے کوئی بیوہ عورت دا نظر آ جائے وہ تھوڑا جے اپنے مال دے وچوں انہاں دے نال تعاون کری تاکہ بچیاں دے کپڑے لے کے آون کوئی یتیم ہوئے اپنے کو رشتہ داراں اندر چاتی پایا کر جے رب نے نہ مال دیتا کچھ نہیں ہوئے گا یتیماں تے خرچ کرے گا اپنے رشتہ داراں دے اندر آج جمعے تو بعد اپنی
نظر دہرا ویخ کدا با فوت ہو گیا انہوں بچے نو گڈی اندر بٹھا کے نال لے جا انہوں جا کے کپڑے لے کے دے او دے چہرے تے مسکراہٹ آوے گی اللہ پاک تیری زندگی دے گناہ معاف کر دے گا رزق اندر برکت کر دے گا کوئی یتیم نظر آ جائے ہوٹلاں تے اسی کھانا ضائع کرنے انہاں نو نال لے جا کے انج سامنے بٹھا کے ہوٹل تے کھانا کھوا تینوں زندگی اندر ایسی خوشی نہیں ملی ہوئے گی جڑی تینوں اس بچے نو کھانا کھلان واسطے کھلائیں گا تے ملے گی اللہ کے دعا ہے اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے اللہ قبراں نو جنت دا باغ بنا دے اللہ جنہ دے زندہ نے سانو خدمت کرم دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.